اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورہ آل عمران آیتاں 31 تا 35 پنجابی ترجمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع کردی ہاں جڑا بڑا ہی مہربان تے بے حد و حساب رحم کرن والا ہے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آکھ دیو جے تسی اللہ نال حب رکھ دیو پھر میری اتباع کرو، اللہ تواڈے نال محبت کرے گا تے تانوں تواڈے گناہ بخش دے گا تے اللہ بخشن ہار تے بہت رحم کرن والا ہے۔ قُلْ أَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ۔ آکھ دیو تسی اللہ دی اطاعت کرو تے ایس رسول دی، پھر جے او منہ موڑن تاں بے شک اللہ کافراں نال چاہت نہیں رکھدا۔ ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ بے شک اللہ نے آدم تے نوح تے ابراہیم دی آل تے عمران دی آل نو جہان والیاں تے نبوت واسطے چن لیا۔ ذُرِّیَّةً بعضُہا من بعض واللہ سمیع علیم۔ ایسی لڑی پئی اودا بعضے وچوں سی تے اللہ سب کچھ سنن والا تے خوب جانن والا ہے۔ اذ قالت امرأة عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ جدوں عمران دی بیوی آکھیا میرے ربا بے شک میں منت منی ہے، جڑا بال میرے ٹھڈ وچ تیرے لیے آزاد چھڈیا گیا ہے، سو توں میرے والوں قبول فرما، بے شک تو ہی سب کچھ سنن والا تے سب کچھ جانن والا ہے۔ صدق اللہ العظیم۔